امام قاضی امام ابو یوسف صاحب ہارون الرشید دے دور دے چیف جسٹس ہن. نثار طرح نہیں جڑا پانی دے پیسے پی گیا. تو سمجھ نہیں آنی تو سبحان اللہ آکھو. رنگ لگے پین بھاؤ. ایک وزیر کو پوچھو نے جو نماز جنازے کتنے سجدے نے اسا کا 4 ہیں. تو سمجھ دیو یہ میں ونیا. امام قاضی ابو یوسف علیہ رحمت آپ پڑھنا میں انتے اماں چاہ کے واگ ونیا میرا پتر کام کر غریبی یہ کر. یہ جس لئے عالم بن گئے نا تا ہارون الرشید دے دسترخان تے پستے دا روغن آیا. پستہ او دا روغن تے ہارون رشید پہ آدھا چیف جسٹس صاحب ذرا ایو راج کے پی لوے آئے جو ایک کدی کدی دسترخان تے آمدہ. آپ ہسن بائے بادشاہ کیا میں کو کھاچ ماری کیوں ہس دیو. فرمایا ہستا اس گل تو پیاں بھئی اممہ میں نو گھر چاہ ونیا بھئی کام کاج کر. امام صاحب ایک دے میں نو فرمایا ابو یوسف ایک دیہاڑا اوسی بادشاہ دا دسترخان اوسی وہ منتہ کر کے تینو پستے دا روغن پی ہوتا. میں تو استاد دی گل تے بیٹھا ہسنا بھئی سونے ہیں تیری نظر بصیرت نو کرو نا.